عبادت دا نچوڑ تقوی، جس عبادت دے اندر تقوی نہیں اللہ نو عبادت قابل قبول۔ زادے راہ جانا ہے نا عمرے تے حج تے، اللہ نے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ، زادے راہ لے کے جاؤ، لیکن بہتر تھوڑے واسطے زادے راہ کی ہے؟ بولو بولو، تقوی۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی۔ منو تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیے، نہ خون چاہیے، منو تھوڑے دلاں دا۔ وَإِن تَعْفُوا هُوَ أَقْرَبُ لِلتَّقْوَىٰ، کسے نو معاف کر دینا بہت زیادہ قریب ہے تقوی دے۔ اللہ نے منو تھوڑیاں برادریاں کنبے قبیلیاں نہ پیار نہیں۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے ہاں سب تو زیادہ عزت والا جڑا متقی ہے، پرہیزگار ہے۔ نبی یوسف علیہ السلام نو بی بی زلیخا لے جاندی ہے 7ویں کوٹری چ، 7 دروازے بند کر لینے تے اپنے کپڑے اتار دیندی ہے تے سامنے ایک نکر چ بت پیا ہے او دے تے کپڑا پا دیندی ہے، اس طرح کر تے نبی یوسف آندے نے بی بی اے کی کرنی ہے بھئی؟ فرمایا وے یوسفا مینوں اے دے کولو گناہ کردیاں شرم آندی ہے۔ تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب تے پردے پایا لک جاندا ہے، میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے۔ تے پتہ کی آندی ہے؟ قالت حیت لک، ایتھے پتہ لگدا ہی کنا کو تقوی ہے، کنا کو ایمان ہے۔ بی بی آندی ہے قالت حیت لک وے یوسف میرے ول تک تے صحیح، میرے ول ویکھ۔ تے نبی یوسف آندے نے بی بی تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں؟ ہائے ہائے ہائے، تیرے ول ویکھاں تے میں ویکھن والے ول ویکھاں۔ بی بی ایک ہی کہن رہی ہے، اللہ ایک ہی بن گیا ہے۔ فرمایا میرے یوسف پریشان نہ ہوئی، تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا ہے تے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا۔ نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی۔ اوے جد میری نو داغ نہ لائی، میرے پترا تیرا باپ نبی آ، تیرا دادا اسحاق نبی سی، تیرا پردادا ابراہیم نبی سی، جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے۔ نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے، منع کیتا سی خواب نہ دسی، منع کیتا سی خواب نہ دسی، اے فرزندہ تینو اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں۔ ویکھ لے نبی یوسف نے تقوی اختیار کیتا ہے۔ اللہ دے نے یوسف دوڑنا تیرا کام ہے، دروازیاں دے تالیاں نو توڑنا میرا کام ہے، تو 7ویں کوٹری دے اندر میرا دھیان رکھیا ہے، ہن میں تینوں مصر دے تخت عطا کر دیواں گا۔ ویکھ لو جڑا انسان تقوی اختیار کردا ہے رب کولوں ڈر جاندا ہے۔ اللہ اللہ، اے ایک نا حضرت عبداللہ بن عمر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، پھر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ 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 آندے نے اس طرح نکلے مدینے تو تے مدینے تو باہر جا کے نا حضرت عمر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما، حضرت عمر دے بیٹے نے، یہ اس وقت تک کھانا نہیں سن کھاندے جب تک نال کوئی ملدا نہیں سن۔ انہاں پہاڑ دے قریب جا کے سفرہ بچھایا ہے، دسترخوان اتے کھانا لایا تے سامنے نا ایک چرواہ ہے تے انہوں آندے نے یا رائی الغنم تال، او چرواہے اڑا بھئی اسب من ہذہ السفرہ، آجا دو میں جنے مل کے نا روٹی کھائیے۔ شدت دی گرمی
تے نالے بکریاں چاردا ہے تے حضرت عبداللہ بن عمر آندے نے چلا چرواہے دو جنے مل کے روٹی کھائیے تے چرواہا آندا ہے انی صائمن اوے عبداللہ میں روزے دار ہاں حضرت عبداللہ بن عمر نے جو سنیا نا آندا جی میں روزہ رکھیا ہے عبداللہ بن عمر آندے نے افی مثل ھذا اليوم الحار الشدید سمومہ او انی شدت دی گرمی چ کڑک گرمی ہے تے پہاڑ دی چوٹی تے بکریاں چار رہے ہیں تے نالے روزہ رکھیا ہی تے اگوں جڑا چرواہے جواب دیتا ہے نا اونے تے سینے نو پھاڑ کے رکھ دیتا چرواہا پتہ ہے کی آندا ہے چرواہا آندا انی عبادر هذه الايام الخاليه اوے عبداللہ میں گرمیاں دے روزے تاں رکھنا قیامت نو اللہ دے دربار چ میرا نامہ اعمال کھلے تے وچوں گرمیاں دے روزے نکلن میں اس واسطے گرمیاں دے روزے رکھنا وا کہ قیامت نو میرا نامہ اعمال کھلے تے وچوں گرمیاں دے روزے نکلن تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں تھوڑا جہا ایدی پہچان تے کر لواں اینو میں ویکھتے لواں ایدے چ تقوی کنا کوئے توجہ ہے نا سارے دی میں ویکھ لا ایدے چ تقوی کنا کوئے ایدے وچ طہارت کنی کوئے تقوی کنا ہے آندا میں روزہ رکھیا ہے تے آندے نے میں پہچان کر لواں اللہ اللہ وہو یرید ان یحتبرہ نوتی کلہمہا وسمنہا حضرت عبداللہ بن عمر آندے نے چھاڑ یار ساریاں اینا بکریاں دے وچوں ایک بکری لے کے آ تے انہوں ذبح کرنے آن تے دوویں جنے گوشت بھی کھانے آن تے تینوں وچوں گوشت بھی دے دیاں گا تے بکری دی قیمت بھی ڈبل دے دیاں گا تے اگوں چرواہا کی آندہ ہے عبداللہ بن عمر جی انہا لیست لی بغنمن انہا غنم سیدی فرمایا عبداللہ اے بکریاں میریاں نہیں ہیں بکریاں میرے سردار دیاں نے تے حضرت عبداللہ بن عمر آندے نے او چرواہے تیرا سردار کیڑا ویندا ہے ایڈا وڈا ریوڑے ایدے وچوں ایک بکری لے بھی آئیں گا تے انہوں پتہ کوئی نہیں لگنا تو انہوں کیڑا پتہ لگنا ایک بکری لے یا ذبح کر لینے ہاں تے اگو جڑا چرواہا ہے نا ادھر میرے وال ویکھو آندا وہو رافع اصبعہ الی السماء ایسا آسمان نو انگل کر کے پتہ کی آندا ہے آندا عبداللہ جی میرا سردار تے نہیں ویندا این اللہ میرا رب کتے وے سردار تے نہیں ویندا پر میرا رب کتے وے اللہ اللہ حق اللہ جدو اینی گل سنی نا چرواہے دی قول الرائی این اللہ عبداللہ بن عمر نو روٹی بھی پول گئی ہن مدینے نو ٹر دے جا رہے نے این اللہ اللہ کتے ویت نالے روئی جا رہے نے اس چرواہے دی گل نے عبداللہ بن عمر دے کلیجے نو ہلا کے رکھ دیتا ہے جاندے نے مدینے دے اندر پوچھ دے نے کدا غلام ہے فلاں بندے دا غلام ہے او دے گھر ہی ٹر جاندے نے آندے نے او جڑا تیرا چرواہا پہاڑ تے بکریاں پہ چاردا ہے او دی کنی قیمت لینی آندا اینی قیمت ہے عبداللہ بن عمر نے او بھی دے دیتی ہے آندے نے او جڑا 300 بکری دا ریوڑی او دی کنی قیمت ہے آندہ جی یہی نہیں ہے چرواہا مدینے چ وڑدا پیا تے عبداللہ بن عمر آندے نے اوے چرواہیا تیرے تقوی نے اج تینوں غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے آ جڑی 300 بکری ہے نا اے میں تینوں تحفے چ دے دتی ہے دیکھو تقوی دی وجہ تو غلامی بھی ختم ہو گئی تے تقوی دی وجہ تو رزق بھی بولو وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جڑا تقوی اختیار کردا ہے اللہ دے دکھاں نو سکھاں وچ بدل دے نے جڑا تقوی اختیار کردا بیبیو تسی بھی سن لو جڑا تقوی اختیار کردا ہے اللہ اگے روندا ہے تنہائی چ بیٹھ کے اللہ نو اپنے گناہاں نو یاد کر کے روندا ہے ایتھے دنیا چ تھوڑا روئے گا مل بہتا پے گا تنہائی چ روندا ہے اللہ دے نے میں رزق اتھوں دینا جتھوں وہم و گمان بھی نہیں کردا ایک واقعہ سن لو یہ سیر و علام النبلاء علامہ ذہبی نے لکھیا 4 محمد نامی آدمی گزرے ایک محمد بن جریر الطبری
ایک محمد بن اسحاق، محمد بن خزیمہ، محمد بن ہارون، یہ 4 بندے سن، بڑے بڑے محدث گزرے نے، یہ علم حاصل کرنے واسطے گھروں نکلے، ایک شہر چ پہنچے تے انہاں دا توشا جڑا سی نا سامان سمون کھان پین دا مک گیا، ایک کمرہ انہاں کرایہ تے لیا سی، او دے وچ بیٹھے نے، آندے نے ہن کی کریے بھائی، کھان پین دا سامان تے مک گیا، ہن آپس وچ انہاں مشورہ کیتا بھئی 4 بندے ہاں، ایک بندہ جڑا او منگ کے لے آئے کرے سارا دن مانگ کے، تے 3 بندے علم پڑھن، او رات نو آئے تو 3 بندے جڑا علم پڑھیا ہوئے اونوں پڑھا۔ یہ فیصلہ ہو گیا کہ ایک بندے منگنا ہے، 3 بندیاں نے پڑھنا ہے، پھر دوسرے دن دوسرا جائے، تیسرے دن تیسرا جائے، چوتھے دن چوتھا جائے۔ پہلے دن قرآن پایا ہے تے نام نکلتا ہے محمد بن اسحاق رحمت اللہ علیہ دا، تے جدو نام نکلیا تے ہن آندے نے چل وی تیری ڈیوٹی ہے سویرے تو منگ کے لے آنا ہے، تے آندے نے املہونی حتی اصلی رکعتین، مینوں مہلت دے دیو۔ محمد بن اسحاق آندے نے میں 2 رکعت نماز ہی پڑھ لواں، اے نماز نیت لیندے نے، رات نو اللہ اللہ کر دے میں تے وقت دے بادشاہ نو رات نو خواب آوندا ہے، او تیرے شہر دے وچ 4 بندے دین دے طالب علم آئے نے تے انہاں دے کولوں روٹی مک گئی ہے، انہاں نو کھانا پہنچا۔ یہ بادشاہ ہوندا ہے، ایک دفعہ خواب ہوندا ہے، پھر دوجی دفعہ ہوندا ہے تے تیسری دفعہ او دروازہ بھی وکھایا جاندا ہے جدے وچ 4 بند نے۔ بادشاہ وقت صبح ہوندی ہے تے آن کے دروازہ کھڑکاندا ہے، آندے کالا الباب، دروازہ کھڑکاندا ہے تے دروازہ کھولیا گیا، آندا من منکم محمد ابن اسحاق، او تواڈے 4 دے وچوں محمد بن اسحاق کون ہے؟ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي، تے محمد بن اسحاق نماز پہ پڑھ دے نے، تے اجے سلام پھیریا فَأَخْرَجَ سُرَّةً، اپنی جیب جو ایک تھیلی نکال دا دے محمد بن اسحاق دی چولی دے اندر وہ تھیلی جیڑی ہے درم دینار دی موندی کر دیندہ ہے، تے پتہ کیا ہوندہ ہے اے اپنا توشہ لو، اے پیسے لو، تے جدو ایزا نویدت ارسلو الیہ احدن، تے جدو اے پیسے مک جان تساں کسے بندے دے ہاتھ منو سنا کلنے، آپ نہیں ہونا، تسی پیغام بھیجنا ہے، وقت دا بادشاہ خود تھوڑے دروازے تے چل کے آئے گا۔ تے نالے بھی گل ہے تھوڑے 4 دا نا گورنمنٹ دی طرفوں وظیفہ بھی مہینے دا مقرر ہوگا، ہر مہینے تھوانو وظیفہ ملے کرے گا جنہ چر تسی ایتھے علم پڑھو گے۔ نبی دے صحابہ، صحیح بخاری دا واقعہ ہے، عبیدہ ابن جراح دی قیادت چ نکلے، 300 دا لشکر ہے، پہنچے ایک سمندر دے کنارے تے، سارا کچھ مک گیا، 3 اونٹ روز ذبح کرنے شروع کر دیتے، 3 اونٹ ذبح کرنے کھا لینا، 3 اونٹ ذبح کرنے، پھر 3 کو دن گزرے تے عبیدہ ابن جراح نے یار اونٹ سارے سواریاں مک جان گیا، تسی اگر ذبح کر دے رہے یہ بند کر دے ہو، حتیٰ کہ پہلو کھجورہ سارے دیا کٹھیاں کیتیاں، حضرت عبیدہ ابن جراح انہوں نے 2 کھجورہ دیندے رہے ایک بندے نو، پھر 2 تو ایک تھے آگے، پھر ایک کھجور نو آندے نے چوس کے کئی دن تک کہیں گزارا کرتے رہے، پھر 3 اونٹ ذبح کرنے شروع کر دیتے، تے حضرت عبیدہ ابن جراح اللہ دے کے دعا کر دے نے، تے سمندر نے ایک امبر مچھی ہے جڑی چوکے بار ماری، تے صحابہ مچھلی 300 آدمی 15 دن تک کھاندا رہا، تے کڈی کو وڈی ہی آندے نے اودے وچوں بچا کے نا اساں بچ گئی، نبی پاک واسطے مدینے بھی لے کے آئے، تے جدوں اون لگے نا تے اودی جڑی ہی نا پسلی مچھی دی کنڈا انہوں کھڑیاں کیتا، جڑا پورے قافلے جو سب تو قدور بندہ سی نا انہوں اونٹنی تے بٹھا کے نا اودے تھلیوں دی گزاریا تو بآسانی لنگ گیا۔ نبی علیہ السلام کو رزق اللہ کے ہوندے نے تے آقا کھاندے نے تے رب آندے نے میرے صحابیو اللہ نے تھانو رزق دیتا ہے تے اس رزق جو اللہ نے منو بھی رزق دے چھڑے آئے، سبحان اللہ۔
اے جے تقوی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ امام راضی آندے نے برکات السماء بالمطر وبرکات الارض بالنبات والثمار وکثرت المواشی والانعام وحصول الامن والسلامت ذلك لأن السماء تجری مجرى الأب والارض تجری مجرى الام ومنها يجعل جميع المنافع والخیرات بخلق اللہ تعالی و تدبیرہ۔ تفسیر کبیر چی امام راضی آندے نے آسمان دیاں برکتاں تو مراد ہے اللہ بارش پان گے تے زمین دیاں برکتاں تو مراد ہے اللہ تھانو پھل بھی دین گے، اللہ تھانو میوے بھی دین گے، اللہ تھانو پودے بھی دین گے، اللہ تھانو باغات بھی دین گے، اللہ تھانو چوپائے بھی دین گے، اللہ تھانو امن بھی دین گے تے اللہ سلامتی بھی دین گے۔ تقوی دی وجہ امن دنیا دی بڑی وڈی نعمت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے نا سب تو پہلے امن منگیا ہے تے رزق بعد چ منگیا ہے۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ امنا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ اللہ امن پہلو دئی رزق بعد چ دئی۔ اسی او رزق ماننے امن نہیں منگدے۔ اج جنے وڈے امیر نے نا رات نوں گولیاں کھا کے سوندے نے نیندر ہی نہیں آندی۔ آئیے ذرا غور کیجئے، اللہ آندے نے آسمان باپ دی منندے تے زمین جیڑی ہے ماں دی منندے۔ امام راضی آندے آسمان تو می برستا ہے، زمین چو انگوریاں اگ دیاں نے۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ تے تیسرا جڑا سبب ہے او ہے استغفار۔ آخری بات سن، استغفار۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَل لَّكُمْ جَنَّاتٍ وَيَجْعَل لَّكُمْ أَنْهَارًا۔ استغفار کرے گا بارشاں پین گیاں، استغفار کرے گا اللہ تینوں اولاد بھی دین گے تے مال بھی دین گے، استغفار کرے گا اللہ تیرے باغات نو ہریا بھریا کر دین گے، اللہ تیری مٹی نو بھی سونا بنا دین گے۔ امام راضی کو ایک بندہ ہے کہنے لگا بارش نہیں ہوتی دعا کر دے، دوسرا ہے اولاد کو نہیں دعا کر دے، تیسرا ہے جی مال کو نہیں دعا کر دے، چوتھا ہے جی بغاز سوگے نے۔ چونوں امام راضی کہنے لگے، امام حسن بصری کہنے لگے جا کے استغفار کرو۔ بندہ ایک کول بیٹھا کہنے لگا امام صاحب یہ بیماریاں انہاں دیاں الگ الگ نے تے سارے نوں پوری کوئی دے چھڑی جے بھی استغفار کرو، جڑا آندا مال کو نہیں کہا استغفار کرو، جڑا آندا اولاد کو نہیں تو ہی کہا استغفار کرو، جڑا آندا بارش نہیں ہوندی تو ہی کہا استغفار کرو، جڑا آندا میری فصل سوگی کہا استغفار کرو۔ امام صاحب فرمان لگے میں کولوں یہ پوری نہیں دیتی، قرآن چو دیتی ہے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا یرسل السماء علیکم مدرارا۔ استغفار کرو گے آسمان تو بارش نازل ہوئے گی، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، مال بھی دے گا اللہ اولاد بھی دے گا۔ تے اللہ جڑے باغات نے نہراں جو پانی موگے نے اللہ نہراں چ پانی چلا دے گا تے باغات نو بھی ہریا بھریا کر دے گا۔ ہن حدیث سن لو، ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اکثر الاستغفار جعل اللہ من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا وَرَزَقَهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ جڑا بندہ استغفار کثرت نہ کردا ہے، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ پڑھدا کثرت نہ، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اللہ اینو دکھاں مصیبتاں پریشانیاں تے غماں دے جال چو کڈ لیندے نے، ایدی ہر مشکل نو آسان کر دیندے نے، اینو رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان وی نہیں کردا۔ حضرت امام احمد ابن حنبل کہہ دیو رحمت اللہ علیہ ایک بستی جو گزر رہے نے، ایک مسجد گئے عشاء دی نماز پڑھی، کہنے لگے تھوڑا جا ایتھے آرام کر لینے ہیں تے سویرے اٹھ کے سفر شروع کر دیا۔ امام احمد بن حنبل جان دے ہو نا جنہوں 4 بادشاہاں نے ماریا، تے امام نے ایک دن کہنے لگا بادشاہ وقت مولوی تیری اینی کو قدر ہے، زد تو نہیں ہاردا، کوڑے کھانا ہے، تینوں کیا کہا قرآن اللہ دی مخلوق ہے، تو کوڑے کھائی جانا تے کہنا قرآن اللہ دی کلام ہے۔
امام صاحب فرمان لگے تیری میری قدر عظمت دا پتہ ادھر لگنا جدن جنازے اٹھنے بادشاہ وقت مریا وہ چار پائی نو کندھا دینے والا کو نہیں امام صاحب دا جنازہ اٹھیا 20 لاکھ بندے نے شرکت کی تھی 20 لاکھ جدو کوئی میڈیا نہیں کوئی موبائل نہیں کوئی ٹیلی فون نہیں 20 لاکھ بندے نے شرکت کی تھی امام ابن کثیر نے لکھیا 25 تو 30,000 یہودی عیسائی جنازہ دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جدو جنازہ پڑھ کے لوگ فارغ ہوندے نے آواز آوندی ہے میں امام نو تے معاف کر ہی چھڑیا جنہاں دا جنازہ پڑھیا میں انہاں دے گناہ بھی معاف کر چھڑے نے ایسا بھی ہوندا ہے بعد جنازہ پڑھنے والے دی وجہ تو بخشے جاندے ہیں بعد جنازہ پڑھنے والے جنازے دی وجہ تو بخشے جاندے ہیں ایسا بھی ہوتا امام صاحب کہنے لگے میں ایتھے سونا وا خادم نو کہنے لگے تو باہروں دروازہ مار کے چلا جا انہوں نے کہا نہیں مولوی صاحب باہر نکلو وہ انہاں تعارف نہ کرایا ادو کہڑا دور سی فیس بک دا بھی ہر بندہ پہچان لیا یوسف پسروری ہے یاسین بلوچ ہے خالد مجاہد ہے جماعت دے فلاں خطیب بول دے اسماعیل عتیق ہن تے ہر بندہ ہی جاندے آؤندے پہچان لئی لیکن امام صاحب کہہ رہے اور نہیں بھائی انہوں نے کہا جی باہر نکلو بس ایک بندہ نا مسجد دے گوندی ننگ دا پیا جڑا نان لاندا ہے نان بھائی انہوں نے کہا کی رولا ہے بھائی کی رولا جی انہوں نے کہا جی اے رولا ہے انہوں نے کہا مولوی صاحب آؤ میرے گھر سو جو وہ امام صاحب نے گھر لے گیا امام احمد ابن حنبل چار پائی ڈائی بسترا لا دیتا امام صاحب سو گے پچھلی رات دا ٹائم ہویا نا پچھلی تے نانا والے تھانوں پتہ آٹا گوندے نے جنہاں نان لانے ہون پچھلے وہ آٹے دی مٹھ بھرے تے کہے استغفر اللہ واتوب الیہ پھر مٹھ بھرے استغفر اللہ واتوب الیہ پھر کو مٹھ بھرے استغفر اللہ وہ آٹے نو مکیاں دے استغفر اللہ واتوب الیہ پیڑے کرے استغفر اللہ روٹی پکائے استغفر اللہ روٹی تندور چ لائے استغفر اللہ وہ دے استغفار دے شور نے نا امام احمد ابن حنبل جگا دیتا امام صاحب آدھے رہے بھائی اوے آج جڑا شور پائے یہ دا کوئی فائدہ بھی ہے آدھا مولوی صاحب کو ایک فائدہ جدن دا ورد شروع کیتا ہے رب نے رزق دے پھاٹک ہی کھول چھڑے نے تے دوجی گل لے وے جیڑی دعا کیتی ہے نا مولوی صاحب اللہ نے وہی میری دعا قبول کر لی ایک دعا بھی صرف ایک دعا قبول نہیں ہوئی امام صاحب کہنے لگے وہ کیڑی اے میرے نال تسی وعدہ کرو تسی مسافر ہو مولوی صاحب تسی دعا کرو گے تے مسافر دی دعا تے اللہ رد نہیں کر دے تسی دعا کرو گے میں تھانوں دس دینا اے دسو کیڑی دعا قبول نہیں ہوئی کہنے لگا مولوی صاحب اللہ کے دعا کی تھی اللہ اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھنا اس وقت تک موت نہ دیں جب تک احمد ابن حنبل نہ ویکھنا امام صاحب نے جب نہ سنیا نا تے تھوڑے جے سدھے ہو کے بیٹھ گئے تے کہنے لگے احمد ابن حنبل نو جاننا ہے آندا مولوی صاحب تسی نہیں جانتے جنوں 4 بادشاہاں نے ماریا ہے وہ دن وڈا ولی کائنات کون ہو سکتا ہے امام بخاری وہ کوڑا ویکھن آئے سن بخارے تو بغداد کہ میں کوڑا ویکھیا جدن احمد ابن حنبل نو مار پیندی رہی ہے امام بخاری نے کوڑا ویکھیا تے چیخاں نکل گئیاں فرمان لگے کوڑا کہ ہاتھی تے وسطا ہاتھی مر جاندا تے امام صاحب آندے نے چلا پھر میرے سینے لگ میں احمد ابن حنبل اور میرے بھائیو دوستو میں مقدی مکا دے وہاں سو اثر ساسرے تے گھڑ اللہ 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 آئیے ذرا غور کیجئے نا میں کیوں نہ کہہ دے وہاں اللہ اللہ تیرا در چھڑ کے کتھے جاواں میں حویلی والے ہو اللہ نو پچھلی راتی اٹھ کے کیا کر رو کے 2 نفل ہی پڑھ لیا کر بہو تیریوں پڑھے جاندے 2 نفلان دے اندر 11 آیتاں پڑھ لیا کر تو آکھے گا 11 آیتاں مولوی جی ہوندی ہی نہیں فلک ناس تے ہوندی جگہ نہیں پہلی جو فلک پڑھ لو دوجی جناس پڑھ لو جڑا بندہ 2 نفل پڑھ دے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو غافلاں چوں نہیں اٹھان گے تہجد گزاراں چوں اٹھان گے تے کدی پچھلی راتی اٹھ کے انہوں دکھڑے سنایا کر تیرا در چھڑ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں ظفری ادھر میرے حل کرنا تیرا در چھڑ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی منوں وکھا دے تو
دل سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تھڑپا دے تو تیرے در تے آیا میں روڑ روڑ کے تیرے اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے تیرے در تے آیا میں روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ایک خیر دا چٹکا پا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تیرے در جیا در کوئی ہور نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں تیرے اگے کوئی زور نہیں میریاں منتاں تیرے اگے کوئی زور نہیں میری پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو تے گل بڑی پیاری ہے منو اس گل تو انکار نہیں اللہ منو اس گل تو انکار نہیں پاپی میرے جیا وچ سنسار نہیں تیرے جیا بھی تے کوئی غفار نہیں جا بخش دیتا فرما دے تو تے گل بڑی پیاری ہے آندے نے ربا آن ڈگا در تیرے تے ہائے ہائے ربا آن ڈگا در تیرے تے رکھاں آس فضل گنیرے تے رکھاں آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو واخر دعوانا الحمد